علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب مدینہ پاک تو جایا کر تنو رنگ لگ جاون گے مدینہ پاک تو جایا کر تنو رنگ لگ جاون گے مدینہ پاک تو جایا کر تنو رنگ لگ جاون گے قسمت نو جگایا کر تنو رنگ لگ جاون گے قسمت نو جگایا کر تنو رنگ لگ جاون گے دیکھی گنبد خضرانو نال مسجد نبوی نو دیکھی گنبد خضرانو نال مسجد نبوی نو حالاتان سنایا تھے پھول تنو رنگ لگ جاون گے حالاتان سنایا تھے تنو رنگ لگ جاون گے کہتے سبحان اللہ اور نبی ورگا جڑا بندا کہندی دوزخ میرا آئے سرکار کی بلا سب جب میں مدینے گیا نا تو ایک ساڑھے پرانے بزرگ نات خان نے انہیں تھوڑے دن پہلے فوت ہو گئے انہوں نے نام میرے ذہن سے نہیں ہے بڑے محبت والے سن تو میں نا سرکار دے گنبد خضرا دے سائے تلے بیٹھا تھے ایک ساڑھا پنجابی دا کوئی بابا سی تو لال رومال والے نے نا انہوں کے رہا سی تو انہوں سمجھا رہا سی بھی انج نہیں وہ نات خان نے میرا ہاتھ پھڑیا وہ اچھرے دے اندر کوئی محفلان دے ساڑھی ملاقات ہوندی رہی ہوندی ہیں وہ انہی نات ہوندی سی تے میرا بیان ہوندا سی وہ مینوں میرا ہاتھ پھڑ کے نا تے مینوں اوتھے لے گئے تے مینوں کہندا بھی مولوی صاحب ایندے نال کوئی دو ہاتھ کرو نا وہ لال رومال لے نال تو دو ہاتھ کرو نا تے اے ساڈے جڑے سادے بندے آندے نے انہاں نوں تنگ کردا ہے اچھا ساڈی تھوڑی دیر گل بات ہوئی تے گل ودی جدوں گل ودی تے پولیس آ گئی او سانوں پھڑ کے دوواں نوں لے گئی انہاں نوں تے ایویں نام دا پھڑدی سانوں ہے وہ تے انہاں دا اپنا بندہ چھڈیا ہوندا ہے نا جی تے پھڑدی او سانوں ہے تے پکڑ کے لے گئے تے دوسرے ہاتھ وچ جا کے تھوڑی دیر ڈرا ڈرو کے تے کہندے بھی چلے جاؤ تے خبردار مینوں کہندے تانوں اوتھے داتا صاحب جو دتے پھر ایتھے کی لین آندے ہو کہندے ہیں دیواریں ہی نے سب کچھ ختم ہو گیا ہے اللہ معاف فرمائے نعوذ باللہ من ذالک کہندے نبی مر کے مٹی بن گیا اے لفظ نے میرے نال بولے کہندے سب دیواریں نے کچھ بھی نہیں ہے تھے تے مینوں سرکار دا فرمان یاد آیا حضور نے فرمایا جہنم والیاں نو روزانہ جہنم بلاندی ہے تے جنت والیاں نو روزانہ جنت بلاندی ہے تے میں رات نو پھر شعر لکھا اس بے ایمان واسطے کہ نبی ورگا جڑا بندا کہندے دوزخ میرا آئے نبی ورگا جڑا بندا کہندے دوزخ میرا آئے من آکن تو آلہ تنو رنگ لگ جاون گے من آکن تو آلہ تنو رنگ لگ جاون گے کلام لمبا بر گل مقامہ افتخار دے گل من لے پیاسا نہ مرے گا تو پھر گئی افتخار دے اچھا لائٹ آئی ہے سبحان اللہ میں مشورہ دیتا ہے بھی میری گل مان لو قیامت جدوں آئے گے نے بندے دے آخری ویلا آندا ہے نا سب تو زیادہ قبلہ پیاس دی طلب ہوندی تو موت دا ویلا قریب آندا ہے نا حدیث پاک کے چاہیے کہ اس طرح انہوں لگتا ہے کہ جتنا بھی پانی ہوئے میں پی جاواں گا ختم کر جاواں گا تے میں مشورہ دیتا ہے کہ اے کم دنیا تے کردا رہی مرے گا تے انشاءاللہ آخری ویلے پیاس نہیں لگے گی افتخار دے گل من لے پیاسا نہ مرے گا تو افتخار دی گل من لے پیاسا نہ مرے گا تو اب زمزم پہ آکر تنو رنگ لگ جاون
گے چمن گے اب زمزم پیا تنو رنگ لگ جاون گے چمن گے مدینہ پاک تو جایا تنو رنگ لگ جاون گے بس حرم پاک کے اندر ایک عاشق دی محبت والی بات سنا کے تو پھر انشاءاللہ دعا وال چلیں گے